میرا رنگ زردی مائل سفیدی مائل تھی سی لوگ ٹھور گئے نہیں حرام زادے میرے مولا تے قہر دوار کی تھے ہی مولا تے قہر دوار کی تھے لکام امام سمانہ ناراض تھی جیڑے فرشتے بیٹھے ہیں نہیں ملون فرش کو لپیٹنا شروع کی تھے لپٹیں دیا جلے تازم دیا پسلیاں گھٹیج گئے ہی حرامی اتنے زور نال گھٹی ہے او جو رضا دے باب درو پرواز وسدار ہے رضا دے باب درو پرواز کر گئے ہی کیا کیتے ہی آکھے قاظم دا جنازہ چاو ایران دے وائز دا جملہ ہے کیڑا غریبی ٹر وجہ تو سچار پائی تے جنازہ چاہندے ہو ایران عراق تابوت تے جنازہ چاہندے انہاں کیا کیتے موسیٰ قاظم دا جنازہ لکڑی دے تختے تے چاہتا ہے جڑا اتنا چھوٹا ابو جنازے کو جاوے نا پیچھو جنازہ